تو رب دی رضا والے کام کر، جدو او راضی ہو جائے گا پھر تینوں او شہرت دے گا. اب نو سمجھ نہیں آئی میری بات؟ شہرت مل جائے گی لیکن دے او تو آپ نہ حاصل کر. جدو او پھر راضی ہوں نا تو جبریل نو بلا کے اللہ اعلان کرتا ہے جبریل من فلاں آدمی نال محبت ہو گئی. تو اللہ فرماندے من محبت ہو گئی تو جبریل عرض کر دیں یا اللہ میں بھی محبت ہے. تو اللہ فرماندے جا بندیاں میں دا اعلان کر بے اللہ نے فلاں بندے نال محبت ہے، ساری مخلوق کو نال محبت کرے. ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا. اللہ اس بندے دی محبت لوگاں دے دلاں وچ ڈال دے جیڑی رب ڈالی ہوئے نا. اے ایک پوائنٹ اس نو سمجھ لینا، جدی محبت بندیاں دے دل وچ رب پائے وہ بندیاں دے کڈیاں نکل دی نہیں. وہ بندیاں دے کڈیاں نکل دی وہ پھر ودی جاندی ہے. عطائے الہی تے اعتراض کیتے ہیں اللہ زیادہ دیندا ہے. تو بندیاں نو کسے دی عزت ودان تے گٹان دا اللہ اختیار ہی نہیں دیتا، اے اس اپنے کول رکھیا وا تو عز من تشاء. میں جنوں چاہواں انہوں عزت عطا کرنا. تو مخلوق کو عزت نہ منگو، اپنے آپ نو شہرت دین دی ضرورت محسوس نہ کرو. اے لوگاں کولوں ڈیمانڈ نہ کرو کہ میری عزت کرو، ان راضی کرو لوگ آپ پہ تہاڈی عزت کرن گے.